چوچے جیہا کہ توں تاں پچھاں ٹریا رہ۔ جا ہی رہے ہیں بابو۔ یار، پر ابو آ گئے، عمران دا گھر آیا کھلوتا ہے۔ اچھا۔ ہووے نا تاں آپاں ادھر ہی ہوئی چلیے۔ میرے لئی بیلی بندہ یار۔ چلو ہور۔ امروداں دی فیری وی کردا، نال امرود ہی کھساں۔ ٹھیک ہے، بس آ جا۔ گھر تاں آ گئے، لاگے آ جا۔ پچھاں کیا ہو رہا ہے؟ دروازہ کھڑکا۔ میں کھڑکاواں؟ او کیہڑے نیں؟ بابو آدا کھول، کیہڑے پہلے پچھ۔ السلام علیکم۔ او بسم اللہ کراں، بسم اللہ۔ کی حال نے؟ شان علی؟ یار، اتھوں تیرے گھر دے کولوں لنگھے آں۔ میں کہیا ہویا عمران نوں یار ملی جاوی۔ اچھا، تے اے چھوہر کون ہے؟ اے میرا دوست ہے یار، پورے چوں آیا۔ ہور آ جاؤ۔ چلو بابو۔ شان بابو، تے پانی تہاڈے کھلایا میں۔ چلو جا، ہن لایا پانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کی حال ہے بیٹا، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک چاچا۔ اللہ دی کرم نوازی۔ السلام۔ آؤ بیٹا، کی حال؟ بیٹھ۔ بہہ بچے، اتھے بہہ۔ بیٹھو، بیٹھو۔ لو جی، پانی پیو۔ اوئے، ایندے توں وڈا بھانڈا ہور کوئی نہیں آ۔ او یار، بجلی وگ گئی تے بھانڈے بھونڈے دھوون آلے نیں، کیہڑا پلیت ہن، پی لوو یار۔ کسے بال نوں آکھیا دھو دیوے آ تے ویکھ لے ساڈی ہتھا کردا۔ یار، گرمی بڑی، میں تھکے اٹھے آں، رج کے پی لئی۔ آمین یار، ہن تریہہ بڑی پئی لگی، پانی تاں پینا ہی۔ جلدی پیو، میں تہاڈا چاہ دا ہی بندوبست۔ نو، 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 نو۔ بس، ہور لیاواں؟ بس یار، مہربانی، شکریہ۔ اے کی پکدا پیا ہے؟ اے چاہ پکدی پئی ہے۔ چلو، اے تاں چنگا کیتا ای، پراہنے بوہے تے ربو آ بیٹھے نے۔ جنہاں نوں کوئی بوہے تے نہ چڑھن دے، او پراہنے تیرے ہوندے نے۔ او بھلی اے، کوئی رلدا ڈبدا آ ہی جاندا، کیہڑی گل اے؟ چاہ دی گھٹی گھٹی نک تے مارنے ہیں۔ تینوں شرم نہیں آندی بھائی؟ اج سارا دودھ لیا دتا، او وی چھوہر دی چاہ کن میں اتے رکھیا، تے ہن میں چاہ اتے چ پا کے دیواں۔ او ٹھگاونا ہی اے، گھٹ گھٹ پا کے لڑیے، پر انہاں نوں ٹوریے۔ میرے کول نہیں پوری ہوندی، آپے کر لے اور چاہ لے ہک کپ، تینوں پا دینی چاہ۔ اے اج کل دے پراہنے ایویں منہ چائی ودے ہوندے نے چاہ دے مگر، اگلیاں نوں ذلیل کردے، ہر کوئی ماڑا بندہ ہے۔ تینوں تے شرم حیا ہی نہیں آندا۔ کوئی کلو سیر دودھ تے لایا میں ہاں۔ او کملی، اے وی گھٹ گھٹ ونڈ کے دینے آں، تے شامی دا ڈنگ لگیساں کہ ہن انہاں نوں دیویے سپیشل کلو لیا کے۔ پا دے گھٹ گھٹ ہوراں۔ بیلی بنائے ہوون تاں انہاں دا حیا وی کرنا مڑ چنگی ریت چاہیدا۔ خدا دا ناں ہے، کیوں بےعزتی کراں؟ پراہنے اج پا کے گھٹ گھٹ دے جا۔ تیرے رنگے دی بےعزتی ہووے تے تہاڈے رنگے سوت آندے۔ بے حیا، بے شرم لوک۔ او اچھا، ہن جلدی کر۔ او پتر، توں تاں بہہ چل ہیٹھاں۔ ہک پیالی بنی اے۔ زیادہ تے۔ ہک کپ ہک بھر دے۔ او تھوڑی تھوڑی ساریاں چ پا چا، تناں چ۔ تھوڑی پا، تھوڑی۔ کیا یا بکھے ٹائم تے پراہنے بوہے تے آن وڑدے نے۔ ایندے چ پا گھٹ۔ صبر تو کر جا، تیرے تو حوصلہ ہی کوئی نہ، نہ تو کاہلا توں جیویں ہے آیا بیٹھا ایتھے۔ چا کے دفع ہو جا۔ میرے تے۔ او جی، آپ وچ لڑی جاندے نیں۔ تے ہووے تاں پاؤ اٹھی چلی، عزت اسے چنگی ہے۔ ہیں؟ بابا، پراہنے کدے گئے؟ او تہاڈیاں کرتوتاں سن کے گئے نے۔ او سندے پیا، تیری بیگم تیری بےعزتی پئی کردی اے۔ توں پیا آہنا ایں پھکا پھکا پا دے، انہاں دے نک تے مریساں۔ او وگ گیا نیں، ناراض ہو کے نکل گئے باہر۔ بابا سواݨی تے ویسے ہی میں پراہنیاں توں گندیاں اج کرایا یار، ویکھ لا، چل توں تاں پی یار۔ او میں کی پی لواں؟ ایندی بےعزتی میں جا کرساں جیہڑی نا۔ چلو شکر ہویا گئے، چاہ ہی مگر تھوڑی ہے میں تاں۔ نوں پانی وی آکھیا یا، ہالی نکلیا نہیں باندر جیہا باہر، ایندے کالے منہ والے نے نبھے لینا۔ اے کردا کی، تماشا بنائی ودا، گھر آ کے بہہ جاندا سواݨی کول۔ السلام علیکم، کدے؟ وعلیکم السلام۔ جاندے پئے میاں، بےعزتی بڑی ہو گئی۔ او کیویں بےعزتی ہو گئی تہاڈی؟ دوویں جی آپس وچ لڑن لگ پئے، چاہ دا گھٹ پاروں جی۔ چاہ دی گھٹ پاروں؟ ہاں۔ یار، پراہنے تاں اللہ دی رحمت ہوندے۔ چلو اگے چلیے، تہانوں میں چاہ پیواں۔ یار، اسی نہ یار۔ او چلو یار، اگاں ٹرو یار، اگاں ٹرو اگاں۔ آ گئے۔ السلام علیکم بھٹی صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ بہو یار، بہو۔ آؤ جی۔ بہو، بہو۔ آ پتر، کیوں ناراض ہو کے وگ گیا گھراں چ؟ ابا، آ جا، آ جا۔ گل تاں کوئی نہیں، ویکھ لے، چاہ دا گھٹ دے، کوئی ہے گل؟ بیٹا، اج کل دا زمانہ ایہو بنیا کھڑا، رناں ہوندیاں نیں منہ زور۔ او سائیاں دی گل مندیاں ہی نہیں۔ ساڈے زمانے چ پراہنے دی بڑی سیوا کردے آئے۔ ہن تاں آہندیاں نیں، بوہے تے کیوں آ گیا پراہنا؟ گل ہے۔ عمران دی بڑی عزت کرنے آں۔ کدوں جاندا نا پھیری کرے امروداں دی، اینوں سد کے بیٹھ کے چاہ پانی روٹی تک اینوں دیندے۔ یار، کوئی گل۔ اچھا، ہن گل سن میری، میں چاہ لیاؤنا تے تسی بہو، گلاں جھپا جھپا مارو۔ تہاڈیاں رناں ہن نا جیہڑیاں، او ہن بڑیاں عزت۔ پتہ نہیں ایہہ یار لائے بیٹھا ہے۔ مینوں روٹی دیندے ٹائم نال نہیں دیندے۔ کدی شام ہنیرا پے جاندا ہے، کدی 12 وجے روٹی دیندے، کدی میں چپ کر جانا، انہاں دی گھر لڑائی نہ پوے۔ یار، ٹھیک ہو گیا سی، اوندا منہ نوں آ گیا، اوندا وڈا بھرا۔ ہاں۔ او وی تیرا پتر ہے؟ او ایہہ وی میرا پتر ہے۔ تے او دوآ؟ دوآ وی پتر ہے۔ چلو، تیری نونہہ میاں کاوڑی کردی، مہربانی، چلو اسی آ گئے اوندے آکھے تے مڑ۔ ایہہ سارے گھراں چ ایہو کم پیا چلدا، کوئی گل۔ کوئی گل نہیں، چلو اسی ہٹ آئے آں، چلو۔ چنگا کیتا۔ جیہڑے بکواس کردی رہی ہے نا، پراہنے اٹھی کے وگ گئے لڑ کے ناراض، انہاں سن لیاں ساریاں تیریاں۔ تے مڑ میں کی کراں؟ اچھا، واپسی لا آندی ہے۔ تے جا منا انہاں دے پیر پھد، جا پیر پھد کے منا لیندے نے، جے انہاں نال دل لگی ہووے بھین بھرا نے جیہڑے۔ او نصیباں نال بوہے تے آندی دنیا، چل کے چاہ پانی سانجھے ہوندے نے ساریاں دے، نہ وٹ پا کر۔ السلام علیکم بھاؤ۔ انہاں نال دل لگی ہووے بھین بھرا نے جیہڑے۔ او نصیباں نال بوہے تے آندی دنیا، چل کے چاہ پانی سانجھے ہوندے نے ساریاں دے، نہ وٹ پا کر۔ السلام علیکم بھاؤ۔ وعلیکم السلام۔ تسی میں پہلے ایہہ دسو، جیہڑے پراہنے ہوندے نے، رب دی رحمت نہیں ہوندے؟ ہاں جی۔ تے چاہ دیون لگا، بندے کیوں رس کے وگ گئے نے؟ رب دی رحمت ہوندے نے، جا کلو دودھ پھد لے، میں بنا دینی چاہ۔ ساڈے کول پیسے کوئی نہیں، چھوہر دا پائیا کو دودھ پیا تے میں موڑ ای دتی چاہ، ایڈا گلاں چ ڈا نہیں کردا۔ بھرجائی بن، بھرجائی، ڈر نہ بن، میں بڑی شے ہوندے نے۔ چمچا مارنا ہے پوا۔ پوا مارنا ہے، ایہہ تے تیرا رن مرید ہویا وندا ہے۔ تینوں تے کوئی کھوتی نہیں دیندا تے تینوں کدوں لبھنی رن؟ ایڈا وڈا بندہ بنیا تے تیری کیہڑا عزت؟ تیرے ہتھ تے چار چاہ ہے تے قدر کر بندیاں دی۔ او ظہیر، ہن او بندے کدے ٹکرے نہیں کدے؟ ہاں، بندے میں لے آندے، بھائی بیٹھے نے۔ مڑ گھرے لا۔ چاہ تے یار اسی ہن پی لئی، تھوڑی جی پئی، ایئں کرنے آں۔ پانی دا ادھا گلاس پا کے تے ونڈ کے آ دے انہاں پتلے۔ ہاں، دے۔ ہاں، چاہ تہاڈے دوواں کن پائی اے، انہاں دے چ تسی نہ پیو۔ ساڈی خیر ہے، توں دے چا انہاں نوں، دے کے آ۔ پہلاں لا جا، جا دے۔ ظہیر میاں ہوراں، میں تاں انہاں دے متھے نہیں لگنا، تے توں چاہ دے آ، میری جانا جا، کیا ساڈے وس پائے گئے، توں مگروں لہہ جا پراں۔ کیا میرے مگر پایا ایڈے منہ جیا۔ او ایویں کٹھے تاں لڑو لڑو نہ کری رکھیا کر۔ توں کی ہتھ پھڑے ہویا ہے؟ لڑساں تے کوئی گل بنسی۔ کل نوں توں جدوں کسے دے بوہے تے گئی، انہاں کار ہوئی تے ویکھساں توں کی کرسیں، ایڈی سیاݨی توں۔ رضوان میاں، نک تاں اپنے چ کوئی نہیں، پر بوڑھیاں طرح مڑ چاہ پیون آئے بیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاہ پیو بھراوا، چاہ پیو۔ ہور سناؤ، ٹھیک رہندے ہو؟ او ٹھیک آ میاں صاحب، تیرے منہ نوں اسی ہٹ آئے آں، پر اساونا کوئی او نہیں۔ یار، میری بھرجائی کوڑی ضرور ای، دل دی بڑی مسلمان ہن ہے۔ سندا ہے گل، ہن وی شروع ہوئی کھڑی ہے۔ اوئے، او دوواں جیاں دی لڑائی شام صبح ہوندی رہندی، انہاں دی خیر۔ چل میاں، پی لے چاہ۔ ظہیر، چاہ تاں بڑی چنگی بنی ہے۔ بڑی چنگی آ، وچ مکھی تے نہیں ڈگی؟ نہیں۔ چاہ بڑی چنگی ہے۔ چاہ تاں چنگی، میں چھڈنی تاں وی کوئی، بھاویں مکھی ویڈھے۔ او تینوں نہیں پتا، اسی چھپڑ دا پانی وچ کنے آؤ۔ آ تیری چاہ۔